بلا تاخیر ان دو نعت کے لیے دعوت دیتا ہوں جناب ناصر محمود قادری صاحب. پڑھیے لا الہ پڑھیے لا نظر کرے تے کنڈے نو کلی کردا مولا علی دا لگدا کچھ بھی نہیں چڑھا غیر اگے جا کے تلی دردا مولا علی جس دا بلا جانن اللہ پاک وی او دی بلی کردا منکر سڑدا علی دا نا سن کے او سنی ہر ویلے علی علی کردا بولا میٹھا پھل پنیر دا اے پاویں پر چمبے دی کلی نہیں ہو سکدا ساری عمر دب دے او کھنڈ اندر پر تما مصری دی ڈلی نہیں ہو سکدا او جتے اوتے نہ ہے تیری مور ہوے پھوے کوئی عملی نہیں ہو سکدا پھوے کدا بھی ہوے شذور سائم او قسم علی دی علی نہیں ہو سکدا بولو نا
اجنبی پہی یہ جدا ما شاء الله جزاك